بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی سید الانبیاء اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا تیاں دیوے پوت دیوے اسے اللہ دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا تیاں دیوے پوت دیوے اسے اللہ دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا تیاں پتر یارو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے اے رب دا تو کھاویں تے ہنڈا میں بندیاں پھر میں تو سارے کیتے ہور جو کامیں بندیاں اے میں چھاڑ دے تو شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کول نے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات غرامی تے دعا کرو اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے میرے ذمے بھائیاں نے بیٹی دی عظمت مضمون لگایا ہے میں بڑے اختصار دے نال بیان کرانگا دعا کرو اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے بھائی دے گھر اللہ پاک نے بیٹی عطا کیتی ہے بھائی نے جلسہ پروگرام کروایا ہے اللہ تعالیٰ اس میری بہن نو حافظات کاریہ بنائے بیٹی اللہ تعالیٰ دی رحمت ہوندی ہے تے بیٹے اللہ دی نعمت ہوندی ہے کئی دوست بیٹی پیدا ہوئے نا بڑا بیٹی نو بری چیز سمجھ دے نے بیٹا پیدا ہو جائے نا خوشیاں کرنگے
مٹھائیاں تقسیم کرن گے، بیٹی پیدا ہوئے نا بڑا عیب سمجھن گے، اپنی بیوی نو چڑکاں دین گے، حتیٰ کہ ٹھڈے مار مار کے کرو کٹ دین گے۔ نہیں میرے ویر، اے نبی پاک دے آن تو پہلے مشرک ایویں کردے سن، بیٹیاں تے ظلم کردے سن، بیٹیاں نو زندہ درگور کر دیندے سن۔ ہن بھی کئی لوگ بیٹیاں تے ظلم کردے نے، بیٹیاں نو زندہ دفن کیتی جان گے۔ سن لو ذرا دھیان دے نال، توجہ دھیان میرے والے کرنا ہے، میں بڑے اختصار دے نال بیان کرنا ہے۔ آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ سرکار جے دنیا تے آئے نہیں دینا، آپ سرکار دے دنیا تو آنتے پہلے نام مکے والے نا اپنیاں بیٹیاں نو زندہ دفن کر دین دے سن، اپنیاں بیٹیاں دے نال ظلم کر دے سن، اپنیاں بیٹیاں نو بڑی اپنی بیٹیاں نو بڑی بری طرح انہاں نال سلوک کر دے سن۔ آپ سرکار آئے نے، آپ سرکار نے بیٹیاں دے حق دس دیتے نے، آپ سرکار نے بیٹیاں نو وراثت دے حق دس دیتے نے۔ کئی نوجوان بیٹیاں دے نبی پاک دے آن تو پہلے بیٹیاں دے گلتے تھمبا بن دین دے سن، آپ سرکار نے سب نو حق دے دیتے نے۔ ایک بندہ آپ سرکار دے کول آیا آ کے کہندا میرے سونے نبی جی، کیا اللہ پاک مینوں معاف کرے گا کہ نہیں کرے گا؟ سونے نبی جی مینوں اے دس دیو نا، میرا اللہ مینوں معاف کرے گا کہ نہیں کرے گا؟ سونے نبی نے فرمایا دس میرے یار، کیڑا ایسا گناہ کر آیا کہ پوچھی جانا اللہ مینوں معاف کرے گا کہ نہیں کرے گا؟ او صحابی آپ سرکار نو کہن لگا سونے میں سلام قبول کرن تو پہلے اپنی بیٹی نو زندہ دفن کر دیتا سی، میں اپنی بیٹی نو بار میدان اندر لے گیا سان، میں ایک ٹویا کھٹیا میں اپنی بیٹی نو وچ گلار دیتا مٹی پاندا رہا، میں ٹپے مار مار کے میری بیٹی چیخ دی پکار دی رہی میں نو اپنی بیٹی تے ترس نہیں آیا، پر جلے میں آخری ٹپا پایا میری بیٹی نے ایک ایسا بول بولیا ہے اس بول نے مینو ہلا دیتا ہے، او بول میرے ذہن چو جائی نہیں رہا۔ آپ سرکار نے فرمایا ہے دس کیڑا تیری بیٹی نے بول بولیا سی؟ او کہن لگا سونے میری بیٹی نے اے بول بولیا سی، ابا جان میرے سر تے مٹی پائی جانا ہے او قیامت دا دن ہوئے گا معاشر دا میدان لگا ہوئے گا ابا جینا میں اس گلے بان کو تو پکڑ کے تینو رب دے کو لے آواں گی، میں اللہ پاک نو کہہ دینا ہے اللہ سونے مینو ایتھے انصاف چاہیدا جتھے ڈنڈی نہیں وج سکدی، اللہ سونے مینو اج انصاف چاہیدا، میرے باپ نے مینو دنیا اندر زندہ دفن کر دیتا سی وہ بیٹیاں والے بیٹی تے ظلم نہ کریا کرو، بیٹی پیدا ہو جائے بیٹو کوئی عیب نہ سمجھیا کرو، اگر کوئی بیٹی انی بری چیز ہوندی نا آپ سرکار نو اللہ پاک چار بیٹیاں نہ دین دینا، اگر اے بیٹی انی بری چیز ہوندی نا اللہ پاک لوط علیہ السلام نو بیٹیاں نہ دین دے۔ ایک دن آپ سرکار نا کرے تشریف لے آئے سیدہ عائشہ بھی بیٹھیاں نے آپ سرکار بیٹھیاں کہن لگے نی عائشہ
شان ختیجہ ختیجہ سینم ختیجہ ختیجہ سینم سیدہ عائشہ فرمان لگیاں سونے نبی جی اسی تواڈی باقیاں وی تا بیویاں نم تسی ختیجہ دے نال لے جاندے جے تسی ختیجہ ختیجہ کیتی جاندے جے آپ سرکار فرمان لگے نی عائشہ ختیجہ ختیجہ سینم او ختیجہ سین جندے بدن وچوں اللہ پاک نے مینوں میری زینب دا منہ وکھایا نی عائشہ ختیجہ سین جندے بدن وچوں اللہ پاک نے مینوں میری رقیہ دا منہ وکھایا نی عائشہ ختیجہ سین جندے بدن وچوں اللہ پاک نے میری ام کلثوم دا منہ وکھایا نی عائشہ ختیجہ جندے بدن وچوں اللہ پاک نے میرے دل دے ٹکڑے حضرت فاطمہ دا منہ وکھایا آپ سرکار نوں اللہ پاک نے 4 بیٹیاں تاکیتیاں سی اوے بیڑ وال دے رہن والے اگر بیٹی اینی بری چیز ہوندی نا اللہ پاک کدی بھی اپنے لاڈلے پیغمبر نو 4 بیٹیاں نہ عطا کر دے آپ سرکار نے نام بیٹیاں نال پیار کر کے وکھایا نام آپ سرکار نے بیٹیاں نال محبت کر کے وکھائیے نام آپ سرکار نے اپنے امتیاں نو بھی دس دیتا ہے نام اے میری امت والے ہو بیٹیاں نال پیار کیویں کرنا ایک دن نام آپ سرکار نام کرے تشریف لے آئے نام آپ سرکار دے کول ایک سونے دا ہار سیدہ عائشہ فرمان لگیاں لگدا اج آپ سرکار ہار مینوں پہنان گے نا کیونکہ آپ سرکار نو سب نالوں زیادہ پیار بھی تے میرے نال آپ سرکار آئے نا آپ سرکار نے فرمایا نی عائشہ میری بیٹی دی بیٹی کتھے آنا میری بیٹی زینب دی بیٹی کتھے آنا میری نواسی کتھے آنا میری نواسی نو بلایا جائے نا آپ سرکار نے اپنی نواسی نو ہار پہنا دیتا سن لے ذرا دھیان دے نال آپ سرکار نے بیٹیاں نال پیار کر کے وکھایا رمضان المبارک دی 10 تاریخ ہے نا آپ سرکار کرے تشریف لے آئے سیدہ ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی طبیعت بہت زیادہ خراب ہوندی جا رہی ہے آپ سرکار نو فرمایا حضرت ختیجہ الکبریٰ نے نام فرمان لگیاں میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی جی میں آج توڑے نال 2-4 گلاں کرنیاں چاہنیاں آپ سرکار نے فرمایا نی 10 ختیجہ کی کہنا چاہنی ہے حضرت ختیجہ فرمان لگیاں سونے میں انی مالدار خاتون سانا میں انی پیسے والی خاتون سانا میں جدوں دی توڑے نکاح چ آئیاں میں اپنا سالا مال توڑے قدمہ چ رکھ دیتا میں کدی کسے سوال نہیں کیتا میں کدی کپڑے آندہ سوال نہیں کیتا میرے سر تاج محمد صلی اللہ علیہ وسلم میں او ختیجہ میں جڑا لباس ایک واری پہن لیندی سانا مکے دے شہزادیاں میرا راہ روک کے کھلو جاندیاں سن آج ختیجہ نے کہ ہو جائے کپڑے پائنے پر میرے سونے نبی جی میں جدوں دی توڑے نکاح اندر آئیاں میں کدی کپڑے آندہ سوال نہیں کیتا نا جدوں دی توڑے نکاح اندر آئیاں میں کدی جوتی دا سوال نہیں کیتا پر ہون میں زندگی موت دی کشمکش اندر میں 2 سوال کرن لگیاں میرے سر تاج مینوں 2 سوالاں تو نہ موڑے آجے آپ سرکار دیاں اکھاں چوں پانی آ گیا آپ سرکار فرمان لگے ختیجہ
ختیجہ تو ختیجہ جلے مینو مکے والے پتھر مارے سن تو اپنا دوپٹہ ساڑ کے اوندی سوا بناتے میرے زحمت لاندی رہی ہے نی ختیجہ میں تیریاں وفاواں کیویں بھول سکنا وا جلے مکے والے میرے دشمن سن تو اولے مینو تسلیاں دیندی رہی ہے میں تیریاں وفاواں کیویں بھول سکنا نا دس ختیجہ کی چاہنی ہے نا حضرت ختیجہ فرمان لگیاں سونے نبی جی جلے میں فوت ہو جاواں جلے میں فوت ہو جاواں میرے کفن چنا اپنی چادر پا دیا جے جندیاں قسمہ اللہ پاک ہو دو اٹھا رہنے اللہ پاک دا قرآن آندہ یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا حضرت عائشہ فرمان لگیاں سونے اپنی کملی کالی میرے کفن چپا دیا جینا تاکہ میں قیامت تک توڑی چادر تے تھلے ستے رہاں سونے نبی جی دوسرا میرا سوال ہے میری بیٹی فاطمہ نونا کدی ماں چیتے نہیں آن دینی نا میرے فوت ہون تو بعد کدی میری فاطمہ نو بیٹ ماں چیتے نہیں آن دینی جلے بھی ملنا ہے نا انہوں ماں والا پیار بھی دینا جلے ملنا انہوں باپ والا پیار بھی دینا جلے بھی ملنا ہے نا انہوں دورے پیار دینے نے آپ سرکار دیاں کھانچوں پانی آئی جا رہے آئے نا آج ختیجہ کھلا کے ہو جیاں کر رہی ہے سونے نبی نے بیٹیاں نال پیار کر کے وخایا نبی پاک جلے بھی جاندے سن حضرت فاطمہ نو نام دورے پیار دیندے سن ایک دن آپ سرکار نام بیت اللہ اندر بیٹھے نے حضرت فاطمہ روندیاں آئیاں نام کہن لگیاں سونے ابو جان آج مینو ابو جان لے مارے نالے مینو گالاں کڈیاں نے نا سونے ابو جان مینو بدلہ لے کے دیو نا آپ سرکار نے ویکھیا بیٹی رو رہی ہے آپ سرکار دیاں کھانچوں بھی پانی آگا آپ سرکار نے فرمایا بیٹی فاطمہ او سامنے تیرا چاچو ابو سفیان آ رہے ہیں نا جا ابو سفیان نو کہ تیرا بدلہ لائے کے آئے نا حضرت فاطمہ ابو سفیان دے کول گئیاں نا کہن لگیاں میرے چاچو جان آج مینو ابو جان لے مارے ہیں نا مینو ابو جان لے گالا بھی کڈیاں نے نا حضرت ابو سفیان والے مسلمان نہیں ہوئے سان بیٹی دی انگلی پکڑی نا سیدھا ابو جال دے کول چلا گیا نا جا کے ابو جال اپنے بیلیاں چے بیٹھا بڑکاں پہ مار دائے کہندہ آج میں محمد دی بیٹی نو مار کے آیا صلی اللہ علیہ وسلم حضرت ابو سفیان نے اپنی تلوار میں آن چو کڈی ابو جال نو آکھیا ابو جالا گل سن لا تیرا جھگڑا ہو سکدا ہے نا میرے بھتیجے محمد دے نال تیرا جھگڑا ہو سکدا ہے ساڈے نال بیٹیاں نال جھگڑا نہیں چنگا بیٹیاں تے ظلم نہ کریا کرنا جے آج تو بعد میری بیٹی فاطمہ والے اکھاں چکے گا میں ابو سفیان اکھاں کڈ کے رکھ دیاں گا اوے ابو جالا جے آج تو بعد میری بیٹی فاطمہ والے ہاتھ چکے گا میں بازو کٹ کے رکھ دیاں گا نا
جے اج تو بعد میری بیٹی فاطمہ والے لتاں چکے گا میں لتاں کٹ کے رکھ دیاں گا نا۔ نالے حضرت ابو سفیان سیدہ فاطمہ نو فرمان لگے بیٹیاں دے منہ تے تماچے مارنا۔ حضرت فاطمہ نے ابو جہل دے منہ تے تماچے مارے نا۔ سیدہ فاطمہ مسکران لگ پئیاں نا۔ حضرت آپ سرکار دے کول آئیاں کہن لگیاں میرے ابو جان چاچو ابو سفیان نے بدلے لے دینا۔ آپ سرکار نے مسکرا کے بیٹی والے ویکھے آنا نالے اسمان والے ہاتھ چک دیتے نا۔ کہن لگے اللہ سونے جڑے ابو سفیان نے میری روندی بیٹی نو ہسایا نا، جڑے ابو سفیان نے میری روندی بیٹی نو ہسایا نا، اسے ابو سفیان نو سلام دی دولت نال مالا مال فرما دے۔ اصل چنا ابو سفیان نے سلام قبول کرن دی جڑی وجہ بنی ہے نا او میرے پاک محمد دی دعا بنی ہے۔ آپ سرکار اینا بیٹیاں نال پیار کر دے سن، اینیاں محبتاں کر دے سن، او کتھے یاد آئے نا شاہ عبدالغنی مرحوم رحمت اللہ علیہ کاموں کی والے کاموں کی دی مرکزی مسجد جمعہ پڑھا رہنے نا۔ جمعہ پڑھاندیاں اینا آیتاں تے پہنچے نا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہاں بولے من یشاء اناسا ویہاں بولے من یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء وکیما۔ اے آیتاں پڑھیاں شاہ صاحب نے نالے کہن لگے او کاموں کی دے رہن والے ہو کاموں کی دی مرکزی مسجد شاہ صاحب جمعہ پڑھا رہے سن۔ اللہ واللہ شاہ صاحب کہن لگے جے آیتاں یا تفسیر ویکھنا چاندے جے شاہ صاحب دے ایس من ایک حاجی صاحب بیٹھے سن جنہوں اللہ پاک نے تیاں دیتیاں سن۔ شاہ صاحب فرمان لگے اوہ کاموں کی والے ہوں جے ایسے آدھی تفسیر ویکھنی جے ایسا حاجی صاحب نو ویکھ لو جنہوں اللہ پاک نے تیاں دیتیاں نے۔ شاہ صاحب نے اگلی آیت پڑھی نا ان دی تفسیر اللہ واللہ شاہ صاحب دی آیت سڑتے نا ایک حاجی صاحب بیٹھے سن انہوں اللہ پاک نے نا بیٹے عطا کیتے سن۔ شاہ صاحب فرمان لگے او کاموں کی والے ہو جے ایسے آدھی تفسیر ویکھنی جے ایسا حاجی صاحب نو ویکھ لو انہوں اللہ پاک نے بیٹے عطا کیتے نے۔ حاجی صاحب نے اللہ پاک نے بیٹے عطا کیتے نے۔ شاہ صاحب نے اگلی آیت پڑھی نا ہاتھ سامنے کر دیتا۔ شاہ صاحب فرمان لگے جے ایسے آدھی تفسیر ویکھنی جے سامنے میرے کبیر نو ویکھ لو اللہ پاک نے نام اینو بیٹی تے بیٹے بھی دیتے نے نام۔ شاہ صاحب اگلی آیت پڑھی وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَقِيمًا۔ شاہ صاحب فرمان لگے اوہ کاموں کی دے رہن والے ہو جے ایسے آدھی تفسیر ویکھنا چاندے جے نا اپنے شاہ عبدالغنی نو ویکھ لو نا اپنے خطیب نو ویکھ لو نا جنہوں اللہ پاک نے نہ بیٹیاں دیتیاں نے نہ بیٹے دیتے نے۔ اور دسو بیٹیاں تے بیٹے دین والا کون ہے؟ اللہ۔ بابا جی آندے نے بیٹے آندھی فوج دیتے اللہ حضرت یعقوب بنو اوہ نریاں ہی تیاں دیتیاں اللہ حضرت لوط نو بیٹے
بیٹے تے بیٹیاں دتیاں اللہ حضرت ایوب نو کسے نو کچھ دتا نہیں بیٹے تے بیٹیاں اللہ دی مرضی نا اوے جنو چاہے بیٹیاں تا کر دے اوے جنو چاہے نا بیٹے دے دے وے اوے بیٹی پیدا ہو جائے نا ناک منہ نہ وٹیا کرنا اوے بیٹی پیدا ہو جائے نا رب دا تاویں شکر ادا کریا کرنا جے بیٹا پیدا ہو جائے نا اوے تاویں رب دا شکریہ ادا کریا کرنا اوے رب دے گلے شکوے نہ کریا کرنا اوے مدینہ شہر اللہ جن آئے نے نا سب نو مکہ مدینہ وخا دے ایک وری اچھی آمین آکھ دیو نا اللہ پا سارے انو مکہ مدینہ وخا دے اوے کیڑا مکہ تے کیڑا مدینہ قسم بابے نے موتی پر ہو دیتے بابا جی آندے نے مکہ تے مدینے دیم اوے کیا بات نرالیے اوے مکہ تے مدینے دیم کیا بات نرالیے جتھے ٹور دارے آلوگوں کونین دوالیے ہر مین چلے جاؤں کنی سونو اکھی ویخاؤ کی مناراں وچوں گونج دیئے جو اذان بلالیے مکہ تے مدینے دیم کیا بات نرالیے جتھے جتھے ٹور دارے آلوگوں کونین دوالیے اوے صدیق فاروق نرالے نے اوتے پھول خوشبو والے نے اونا پھلا وچ ستائے سونے باغ دمالیے مکہ تے مدینے دیم کیا بات نرالیے مکہ ہے کیے میں داسنا اوے جنت دا نظارہ اوے حجر اسود پہ آرائے اوے جنت دا نظارہ حجر اسود پہ آرائے جنو جنو چمن لئی دنیا پیون دی حال بغالیے مکہ تے مدینے دیم کیا بات نرالیے مکہ دیوں نی گلیوں مکہ دیوں نی گلیوں کستوری دیوں نی ڈلیوں مدینے دیوں نی گلیوں کستوری دیوں نی ڈلیوں تو سارا راج تک آئے وہ جندی کملی کالیے مکہ تے مدینے دیم کیا بات نرالیے اللہ جن آئے نم سب نو مکہ مدینہ وخا دے بار بار وخا دے مدینہ شہر نم آپ سرکار دی مسجد نبوی ہے اللہ نہ سارے انو مسجد نبوی دی زیارت کرا دے ایک آن والا آپ سرکار دے کول آیا نام آکے سونے نبی دے
کول بیٹھے ہیں آپ سرکار دے کول بیٹھے ہیں نا اپنے بیٹے دا منہ متھا چومن لگ پیا سونے نبی نے ویکھی جا رہے نے نا تھوڑی دیر تو بعد ایک آپ سرکار تھوڑی دیر تو بعد ان دی بیٹی آئی نا انہوں تھاپڑی مار کے آپ سرکار دے کول ہی بٹھا لیا نا آپ سرکار نے ویکھیا اوے میرے صحابی اراوے نا میرے بیٹھے آئی نا اینا بیٹیاں دے حق کھادی جانا ہے بیٹے دا تمو متھا چوم لے آئی نا بیٹی نو تھاپڑی مار کے بٹھا لے آئی نا آپ سرکار نے آکھیا اوے میرے سامنے بیٹیاں دے حق کھادی جان دے جے آپ سرکار نے دسیا جو حق بیٹے دا ہے نا اوہو حق بیٹی دا تو بیٹی دا بھی منہ متھا چومنا سی نا میرے سامنے بیٹیاں دے حق کھادی جان دے جے آپ سرکار نے دس دیتا ہے نا میری امت والے بیٹیاں دے حق نہ کھایا جے نا بیٹیاں دے وراثت چو حق نہ کھایا جے نا ایتھے جناب بیٹیاں دے تنام پہلی لائی جان دے نے بیٹیاں دے حق کھادی جان دے نے نا اصل چ وفاواں بیٹیاں ہی کر دیاں نے نا باپ بیمار ہو جائے نا بیٹیاں سرک تے آن تے کھڑیاں ہوندیاں نے بیٹے کدی گل سن دے ہی نہیں اوے کدی ازماو نہ ہووے تا گھر بیٹھے ایویں اپنے بیٹے نو آواز دے نا بیٹا مینوں گلاس دا پانی دا گلاس لے آ کے دینا اوے بیٹا یہ سوچی جائے گا نا بیٹی دوا دا گلاس پانی دا لیتے پیش کر دے دینا اوے بیٹیاں نال پیار کریا کرنا بیٹیاں نال محبت کریا کر بیٹیاں نو بری نظر نہ ویکھیا کر آپ سرکار نے بیٹیاں نال پیار کر کے وکھایا ہے نا آپ سرکار نے بیٹیاں نال محبت کر کے وکھائی ہے نا آپ سرکار نے امت والے انو دس دیتا ہے نا میری امت والے بیٹیاں نال پیار کریا کرو نا بیٹیاں نال محبت کریا کرو میرے استاد محترم حافظ ہارون یاسر بگوی صاحب حافظہ اللہ تعالی رات ایک پروگرام تے واقعہ سنا رہے سن کہن لگے اے فیصلہ آباد دا واقعہ ہے نا ایک باپ فوت ہویا نا ان دے چار بیٹے سن بیٹے نے چار بیٹے سن ایک بندہ آیا آ کے انہیں چار پائی روک لینا انہیں جنازہ نہیں پڑھان دیتا کہن لگا میں توڑے باپ کو قرضہ لینا سن ایتھے میں نو قرضہ دیو پھر میں توڑے ابو جان دا جنازہ پڑھانا ہے پہلے میں نو قرضہ چاہی دانا پھر میں جنازہ پڑھان دینا ہے چار بیٹے کھڑے نے گبرو جوان ہوئے اور بیٹے آنال زمین لائی جان دے جے بیٹے آنے بار توڑی گالوی نہیں سننی نا کئیاں نے تا قبران دے نشانی پول جان گے نا ان دے چار بیٹے سان سامنے کھڑے سے وہ کہن لگا ایتھے میں نو قرضہ چاہی دا پھر میں جنازہ پڑھان دینا ہے سارے بیٹے سوچی جا رہے نے ایک کہن لگا تو جانے تے میرا باپ جانے اسی قرضہ کرزہ نہیں دینا جلے میرا باپ قبر چلا جائے گا پہ قبر دفن کھود کے قرضہ لے لئی پرا بیٹی نو پتا لگا کوئی میرے باپ دا جنازہ روکی کھلا ہے نا بیٹی نے دوا دا اپنا زیور اتارے آنا اپنے کول جڑے پیسے سی نا وہ لے کے کہن لگی بھائی جان میرے باپ دا جنازہ پڑھوا دیو نا آپ پیسے نے اے رکھ لو نا میں نو تھوڑی مدت دا ٹائم دیو میں تو انو باقی پیسے بھی دے دیاں گی نا اصل چو پھر بندہ کہن لگا بیٹی جان میں قرضہ لینا نہیں میں قرضہ دینا آیا میں تے آج بہنا چاندہ سا بے کون اصل وارث تیرے
چار بھرا کھڑے نے اینا تا باپ دا قرضہ دین دا نام ہی نہیں لیا اوے بیڑ وال دے لین والیا اوے بیٹی اصل باپ دے سر تے کھڑی ہوندی ہے اے بیٹیاں وفاواں کر دیاں رہنا اے بیٹیاں نال پیار کریا کر اوے بیٹی گھر آ جائے نا بیٹی نو خالی نہ موڑیا کر بیٹیاں نال پیار کریا کرنا بہناں نال پیار کریا کر او جے عورت بیوی دے روپ چاہیے آپ سرکار نے پھر بھی محبتاں کر کے وکھائیاں نے جے عورت بیٹی دے روپ چاہیے نا آپ سرکار نے پھر بھی محبتاں کر کے وکھائیاں نے جے عورت بہن دے روپ چاہیے نا آپ سرکار نے تامی محبتاں کر کے وکھائیاں نے ایک قبیلے چنا آپ سرکار جنگ جو فتح ہوئی نا ایک قبیلے والے قیدی بنا کے لے کے آ گئے نا آپ سرکار دے یار قیدی بنا کے لے آئے نا آپ سرکار نو قیدی بنا کے سامنے لے کے آئے نا قبیلے والے نو پتہ لگا نا حشیمہ آپ سرکار دی رضائی بہن حضرت شیمہ نو ٹور دیتا جا شیمہ آج اپنے بائی دے کول سفارش لے کے چلی جانا حضرت شیمہ آئیاں بڑھیاں ہو گئیاں نے عمر وڈیری ہو گئی ہے اولے آپ سرکار چھوٹی جی عمر دے سانا جلے آپ سرکار نو کھلان دیا سانا حضرت شیمہ کبھی آپ سرکار دے کول آئیاں نا آپ سرکار اندر موجود سن باہر صحابہ کرام کھڑے سن صحابہ کرام نو کہن لگیاں آپ سرکار کتھے نے آپ سرکار صحابہ کرام آپ سرکار دے کول آئے نا آکے کہندیاں نے اے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار سوچی پہ گئے میرا تا مائی جنیا ویر بھی کوئی نہیں میری تا مائی جنی پہن بھی کوئی نہیں ایک کون جے میں نے ویری کی تھی جان دیئے حضرت شیمہ پھر کیا دیتا اے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نالے روئی جا رہے نے نالے ویکھی جا رہے نے حضرت شیمہ فرمان لگیاں سونے نبی جی میں توڑی رضائی پہنا چھوٹے ہوندیا تونو کھلان دی رہیاں کھڑان دی رہیاں میری بھائی حلیمہ تونو دودھ پلان دی رہی ہے نا آپ سرکار نے اپنی کالی کملی چادر لا کے نا پین دے قدمہ چے بچھا دیتے نا اے نہیں کیا میری پین آئی ہے اندر آجا اسے والے نا اپنی چادر اتار کے پین دے قدمہ چے اچھا دیتی ہے نا کہن لگے دس میری پین کیویں آئی ہے نا حضرت شیمہ فرمان لگیاں میرے قبیلے والے قیدی بنا لیا دینے تیرے یارانے آپ سرکار نے اے نہیں پوچھیا میرے صحابیوں اینا کول کوئی معاوضہ لے کے نانو رہا کر دیو نا اینا کول کوئی فدیہ لے کے نانو رہا کر دیو کہن لگے میرے یاروں سارے قیدیاں نو رہا کر دیو کیونکہ میری پین چالتے میرے بوئے تے آئیے آپ سرکار نے حضرت شیمہ نو کلمہ پڑھایا آپ سرکار کہن لگے پین اون تو باقی وقت میرے کو لی گزار حضرت شیمہ فرمان لگیاں نہیں بھائی میں واپس جاننا چاہنی ہوں آپ سرکار نے 70 اونٹ لدے مال دے پین دے اگے لائے تے کچھ تولہ سونا چاندی سارے پیسے پین دے نال ٹور دیتے بین تے بیٹی بھوے تے آئے نا کدی خالی نہیں موڑی دا پیناں نو دیتے ہیں کدی رزق کٹ دا نہیں بیٹیاں نو دیتے ہیں کدی رزق کٹ دا نہیں دعا کرو اللہ سانو ماں بیٹی تے بہن دی عظمت نو سمجھ دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین